اج امت محمدی اندر بھی آئے دن واقعات ثابت ہوندے نے سونیا اے تے روزے روشن دی طرح بات آیا ہے اور پتر انہاں وفا نہیں جے کر دے جنیاں وفا ماما پیاں نال تیاں کر دیاں نے اللہ دی قسم واقعات بے شمار نے اور تیاں اگلے گھر بھی چلے جان انہاں دا نکاح بھی کر دے ہو لیکن اے تیاں دے پھر بھی دل اپنے ماپیاں والی تڑپ دینے اللہ نہ کرے اگر کسی بیٹی دا باپ بیمار ہو جائے تجربہ کرو تیاں والے بھی بیٹھے ہو گے اگر بیٹی سسرال دے اندر ہے بیٹی نو خبر آ جائے تیرا بابا بیمار ہے اللہ دی قسم پتر کول بیٹھے ہو خدمتاں نہیں جے کر دے جڑی نمانی دور بیٹی تڑپ رہی ہے دعاواں کر دی اللہ میرے بابے تے خیر ہوئے اللہ میرے بابا نو صحت عطا کر دے اور کئی ایسیاں بیٹیاں سسرال دے اندر ظلم برداشت کر دیاں نے ساس دا ظلم ہے خامد دا ظلم ہے نند دا ظلم ہے انہوں گلہ ہو رہیاں نے اندے تے زیادتیاں ہو رہیاں نے میں کئی ایسیاں بیٹیاں ویکھیاں نے اپنے سسرال ظلم برداشت پیاں کر دیاں نے جے بابا پوچھے تے آندیاں نے ابو جی میں کار اندر بڑی خوش ہوں او تے اپنے بابا نو پریشان بھی نہیں کرنا چاہتی او ظلم برداشت کر دی رہندی ہے لیکن اپنے ماں باپ نو ٹینشن نہیں دیندی او سونے کنا کچھ تیرے کل روے گی آخر اے تے اگلے گھر چلی جانی ہے اے تے نمانی میرے رب نے تینو مخصوص وقت واسطے توفہ دیتا ہے بالآخر اگلے گھر چلا جانا ہے اور مخصوص وقت واسطے یہ بیٹی تیرے واسطے وزن بن گئی ہے اور مخصوص وقت واسطے تیری بیٹی تیرے واسطے پہاڑ بن گئی ہے